بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ناظرین, میں محمد نومان قیوم, تسی دیکھتے پئے ہو گندارا ہندکو ٹی وی. اج دی تازہ خبراں, حکومت نے پیٹرول تے ہائی ڈیزل دی قیمت 6-6 روپے فی لیٹر اضافہ کر دیتا ہے, جبکہ لائٹ ڈیزل دی مٹی دے تیل دی قیمت فی لیٹر 3 روپے اضافہ کیتا گیا ہے. پیٹرول دی قیمت 6 روپے اضافے دے بعد 98.89 روپے تے پہنچ گئی ہے, جبکہ ہائی سپیڈ ڈیزل دی نویں قیمت 117.43 روپے فی لیٹر ہو گئی ہے. آرمی چیف جنرل کمر جاوید باجوہ 4 اپریل نو قومی اسمبلی دی قائمہ کمیٹی برائے دفاع نو بریفنگ دے سن. آرمی چیف دی دعوت تے قومی اسمبلی دی دفاعی کمیٹی امجد خان دی سربراہی 4 اپریل نو جی ایچ کیو دا دورہ کر سی, جتھے آرمی چیف دفاعی کمیٹی نو کنٹرول لائن, ورکنگ باؤنڈری تے انٹرنیشنل بارڈر دی صورتحال تے بریفنگ دے سن. مسلم لیگ نون دے صدر تے قومی اسمبلی قائد حزب اختلاف شہباز شریف نے پیٹرولیم مصنوعات کی قیمتوں کے اضافے سے شدید تنقید کی ہے. انہوں نے اپنے ٹویٹر بیان کیا ہے کہ مہنگائی کے سونامی نے پاکستانی عوام کا جینا مشکل کر دیا ہے. قیمتوں کے اضافے کے حکم نامے سے دستخط کرتے ہوئے عمران خان کے ہاتھ کیوں نہیں لرزے؟ انہوں نے مطالبہ کیا ہے کہ حکومت پیٹرول تے ڈیزل کی قیمت اضافہ واپس لے. چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری نے کیا ہے کہ بے نظیر انکم سپورٹ پروگرام کا نام تبدیل کرنا پروگرام نو بند کرنے کی سازش ہے. شکارپور شجرکاری مہم کے آغاز کے بعد میڈیا نال گل کت کرتے ہوئے بلاول بھٹو زرداری نے کیا ہے کہ بے نظیر انکم سپورٹ پروگرام کا نام بدلانا ایک سازش ہے. یہ لوگ بے نظیر انکم سپورٹ پروگرام نو ختم کرنا چاہتے ہوں. انہوں نے کیا کہ 88 تے 7 بے نظیر انکم سپورٹ کی رقم نہ ملنے سے ترمتہ احتجاج بھی کر دیا. گندارا ہندکو بورڈ تے گندارا ہندکو اکیڈمی دے دے رہے تمام تحریک پاکستان تے جدوجہد آزادی دی عظیم شخصیت مرحوم اللہ بخش یوسفی دی یاد ایک تقریب گندارا ہندکو اکیڈمی دے احمد علی سائیں آڈیٹوریم منعقد ہوئی. تقریب سے خطاب کرتے ہوئے گندارا ہندکو اکیڈمی دے چیف ایگزیکٹو کمیٹی محمد ضیاء الدین نے کیا کہ مرحوم اللہ بخش یوسفی نہ صرف شہر پشور بلکہ صوبہ خیبر پختونخوا تے ملک عزیز دی انہاں شخصیات شامل ہن جنہاں نے شعبہ صحافت وچ او کردار ادا کیتا جس دی وجہ نال انہاں نوں بابا صحافت کیا جاندا ہے. اپریل 1930 دے واقعے دے حوالے نال انہاں دی شہرہ آفاق تصنیف دی فرنٹیئر ٹریجڈی ایک ایجی کتاب ہے جیڑی کسا خوانی دے حوالے نال مسترد کتاب سمجھی جاندی ہے. تقریب وچ اللہ بخش یوسفی دے نواسے سہیل انجم نے گل کت کردے ہوئے کیا کہ ساڈے واسطے یہ بڑے اعزاز دی گل ہے کہ ساڈے نانا دی کوششاں نوں ایک واری ود زندہ کیتا گیا ہے. انہوں نے مختلف تصنیفات گندارا ہندکو اکیڈمی دوبارہ شائع کرنے واسطے کوشاں بھی جس سے اسی گندارا ہندکو اکیڈمی دے شکر گزار ہاں. کراچی دے نوجوان نے کسی بھی ناخوشگوار واقعے تے سٹریٹ کرائم یا ہنگامی صورتحال دی اطلاع دینے واسطے موبائل سیکیورٹی ایپلیکیشن کرائٹر متعارف کرا دیتی ہے. پلے سٹور تے کرائٹر دے نام نال موجود ایپلیکیشن نو ہن تک 5000 سے زیادہ صارفین ڈاؤن لوڈ کر چکے ہوں. تیزی نال مقبول ہوندی ہوئی یہ اپلیکیشن کسی ناخوشگوار واقعی سٹریٹ کرائم یا ہنگامی صورتحال 3 واری پاور بٹن مسلسل پریس کرنے تے لوکیشن آسے پاسے دی آوازاں تے بیک کیمرے سے لیتی گئی 5 تصویراں مخصوص کول دا ای میل تے بھجوا دیندی ہے, جس سے موبائل صارف دے اہل خانہ تے رشتہ داراں نوں فی الفور ایمرجنسی دی اطلاع تے جگہ موصول ہو جاندی ہے. اسپیشل اولمپکس 2019 کامیابی حاصل کرنے والے پاکستانی خصوصی بچیاں خراج تحسین پیش کرنے واسطے مشہور راک بینڈ اسٹنگ نے نواں گانا تم آسمان ہو جاری کر دیتا ہے. پاکستان کے مقبول ترین پاپ بینڈ اسٹنگ کی طرف سے جاری کردہ گیت تم آسمان ہو اس ویڈیو اسپیشل اولمپکس گیمز شرکت کرنے والے پاکستانی بچیاں خراج تحسین پیش کرنے واسطے کیتا گیا ہے. پاکستان کرکٹ بورڈ نے ماضی دے عظیم بیٹسمین یونس خان نو پاکستان جونیئر ٹیم دا ہیڈ کوچ تے چیف سلیکٹر بنانے دی تیاری مکمل کر لیتی ہے. مئی باسط علی دی سربراہی کام کرنے والی سلیکشن کمیٹی دے عہدے دی میعاد پوری ہو جاسی تے پی سی بی انتظامیہ نے باسط علی دی سلیکشن کمیٹی دے عہدے دی میعاد وچ اضافہ نہ کرنے دا فیصلہ کیتا ہے, جس دے بعد یونس خان نو ہیڈ کوچ تے چیف سلیکٹر دی ذمہ داریاں ملنے دا امکان ہے. اس دے نال ہی اج دی خبراں ختم ہوئیاں. نویں خبراں نال وات حاضر ہوسیاں. اللہ حافظ.